کسے نے بڑی سونی گل کی تھی اکھیں وقت آکھڑے سوکھڑے لنگ جاندے ہوئے وقت آکھڑے سوکھڑے لنگ جاندے گلاں یاد سجن دیا رہن دیا نے اور جدو ملک الموت نے آپھرا پھوڑا ہمیں دیا ہتھاتے لگیاں رہن دیا نے اور وارث شاہ ماپے دو یاد آندے جدوں گل مصیبتاں پہندیاں نے او کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھڑ کے شیش محل چلیا اور کوئی بھول گیا مقصد آمن دا کوئی مقصد کر کے حال چلیا کوئی مقصد کر کے حال چلیا اور یہ تے ہر کوئی فرید مسافر ہے اور کوئی آج چلیا کوئی کل چلیا اور سجنا تیری زندگی دے 4 دن دی انہاں حضور دی غلامی وچ گزار لے صدیق اکبر نے دنیا نو دسیا اے دنیا والیو میں نبی نال وفا کر کے پیا جاندا جے قیامت تک میری محبت دیاں گلاں ہوندیاں رہن گیا میرے پیار دیاں گلاں ہوندیاں رہن گیا میری وفاواں دیاں گلاں ہوندیاں رہن گیا اور صدیق اکبر نے جدو آخری ٹائم آیا فرمایا دنیا والے جدو ابو بکر دنیا چھوڑ جائے آخری وقت ہوئے پھر میری میت نو چک لینا میرے جسم نو چک لینا میری منجی رسول اللہ دے دروازے دے سامنے رکھ دینا حضور دے روزے انور دے دروازے دے سامنے رکھ دینا حجرے دے دروازے دے سامنے رکھ دینا جے حضور کوئی اجازت مل جائے پھر سرکار دے نال دفن کر دینا نہیں تے عام قبرستان دفن کر دینا اور صدیق اکبر ٹر گئے مدینے دیا گلیاں وچ رون دی آواز آیا دیا نے صدیق ٹر گیا نبی دا وفادار ٹر گیا جن نے ساری زندگی نبی نبی کر دیا گزاری جن نے ساری زندگی رسول اکرم دی غلامی وچ گزاری جن نے ساری زندگی حضور دے حکمات عمل کرداریا اور صدیق ٹر گئے جناب فاروق اعظم بھی موجود نے جناب عثمان غنی بھی مولا علی بھی موجود نے کفن دتا گیا نہلایا گیا کفن پہنا کے جنازہ پڑھایا پھر صدیق دی میت نو اٹھایا گیا رسول اکرم دے غلام دی 4 پائی نو اٹھایا گیا پھر 4 پائی مدینہ دے گلیاں وچوں ہوندی یار دے دروازے تے پہنچ گئی جدو رسول اکرم دے دروازے تے صدیق نو رکھیا گیا اور صحابہ ہاتھ بن کے کھڑے نے اندرو آواز یار دی کیویں آئے گی مدتاں تو بعد محمد مصطفیٰ دی آواز سنا گئے ایمان ویکھ لو علی دا ایمان ویکھ لو عثمان غنی دا ایمان ویکھ لو جناب
فاروق اعظم دا ایمان ویکھ لو تو صحابہ دا ایمان ویکھ لو کسے صحابی ایک نے نہیں کیا ابو بکر جڑا مر جائے وہ پھر بولدا کنے ہے نانا صدیق اکبر دا ایمان ویکھ لو اور دنیا ساری قبر وچ گیا نہ بولے پر میرے نبی دی زندگی ایسی ہے پردہ چاہے قبر دا ہوئے پردہ چاہے دیوار دا ہوئے محمد دنیا تے بھی خبر رکھ دے سن ہن قبر چ گئے رسول اکرم ہن بھی غلاماں دی خبر رکھ دے ہن جناب چار بھائی نو رسول اللہ دے روزے دے سامنے رکھ دیتا گیا حجرے دے سامنے علی آگئے علی ہاتھ بن کے کھڑے نے فاروق اعظم کھڑے نے ذوالنورین کھڑے نے جلیل القدر صحابہ کھڑے نے حجرے دے دروازے دے سامنے کھڑے ہو کے بولے او سونا تہاڈا یار ابو بکر حاضر ہے جے اجازت مل جائے تو تہاڈے نال دفن کر دئیے جے اجازت نہ ہوئے اسیام قبرستان دفن کر دے آگے بس آکھن دی دیر ہے رسول اکرم دے حجرے دا دروازہ کھل گیا سرکار دے حجرے دا بھوا کھل گیا آواز آئی قبر انور بچھو آواز آئی نانا غلام نو آقا دے نالی دفن کر دیو یار نو یار دے کوڑی لے یار نو یار دے کوڑی لے یار نو یار دے کوڑی لے پھر دروازہ کھلیا اندر داخل ہوئے پھر صدیق نال ستا بھی ہے دنیا نو دسیا دنیا آڑے ہو ابو بکر دنیا تے سی تامی محمد دے نال ہے ہن قبر چاہیا تامی میرے نال ہے تے جڑا میرے نال ہوئے اندر نال پیار کرے آجے ہاں تے جڑا حضور نے غلامہ نال پیار کرے انہیں پھر حضور نال کی دا پیار کیتا توجہ رکھے آجے واسطہ خدا دا جے میں سیدہ میں ہاتھ بن کے سوال کرنا چاہنا تسی میرے بھائی ہو اور اے ریکارڈ بات ہو رہی ہے پوری دنیا جاندی ہے واسطہ خدا دا جے جتے حضور دے یاران دی گل آ جائے تے گردن جھکا لیا کرو انہاں دیاں کوئی لڑائیاں نہیں نے آل دا پیار اور صدیق دا پیار حضور دی آل دا پیار اور صحابہ دا پیار دنیا نال وکھرا ہے گلی وچ جے ادھروں امام حسن تے حسین جاون تے سامنے گلی وچ سیدنا صدیق اکبر آون تے راہ روک کے کھڑے ہو جاون شہزادے ادھر ہون تے صدیق اکبر ادھر ہو جاندے ادھروں وہیں لنگن تے ابو بکر انج ہو جانا پھر بہ جانا امام حسن بولنا امام حسین بولنا بات اے ابو بکر اے ساڈے نانا دے یار تسی ساڈا راہ کیوں پہ روک دی فرمایا میں نو بڑا توڑے نال پیار ہے اور محبت ہے ایک باری میرے سینے لگو تو پھر لنگو صدیق نے پھر انہا شہزادیاں دے نو بھی چمنے ہاتھ بھی چمنے آخنا ابو بکر کیوں ہاتھ چم دے فرمایا میں آدھی اکھا نال ویکھا ہے انہا نو بھی چنور دیا لاٹا بھی نکل دیا اور انہا ہاتھا نو حضور بھی چمے ہیں جنہا ہاتھا نو حضور چمے ہو بھی ابو بکر کیوں نہ چمنے پیار کر کے تسی دنیا نے دس دیتا میں علی دے پتران بڑی محبت کردہ جی میں مخدومہ کائنات دے پتران بڑا پیار کردہ جی تو تسی بھی پیار کرے آجے اللہ تعالیٰ عمل کرن دی توفیق عطا فرمائے اور محبت صحابہ اور محبت اہل بیت وچ جینا اور مرن دی توفیق عطا فرمائے بھی راضی بیٹھے ہو سلطان جی جے نراز ہیں تے آپا مڑ مڑو شروع ہو چلنے اللہ سلام بڑا سونا سونے ابھی تسی توڑیا محبتہ اللہ تعالیٰ سچا تے پکا حضور دا غلام بڑھائے وما توفیقی اللہ باللہ وما علیہ الا البلاغ